آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من صلی علیہ کنت شفیعہ یوم القیامہ کہ جہاں میرے اوتے درود پاک کثرت دے نال پڑھ سی قیامت والے دن میں اون دے حق کے شفاعت کرے سا. یعنی رب تعالیٰ دی بارگاہ دے وچ اگر وہ دی پکڑ تھی گئی تو میں محمد صلی اللہ علیہ وسلم ضامن ہاں کہ ان دی شفاعت کر کے رب تعالیٰ دی بارگاہ دے وچ ان دی سفارش کر کے رب تعالیٰ دی بارگاہ دے وچ چھڑوا کے جنت وچ گھن رسی. تو ساڈا ول حق بندے کہ اساں کثرت دے نال آقا علیہ الصلوۃ والسلام دی ذات والا صفات اتے درود پاک دے نظرانے پیش کریں دے رہ ونوں جیرے ویلے بھی نہ یہ سمجھو کہ سب کو ٹائم ملے تے ول اساں حضور دے درود پڑھسوں بلکہ حضور دے اتے درود پڑھن واسطے خصوصی ٹائم کڈنا چاہیے تے ول آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اتے بہ کے سکون دے نال ادب احترام دے اندر با وضو قبلہ رخ تھی کہ حضرت السلام دے نظرانے پیش کرنے چاہیے. ایک مرتبہ درود پاک پڑھو گفتگو کا آغاز کرو. اللهم صل على سيدنا مولانا محمد مفتاح الخير والاسرار ومغلاق الشر والظلمات وآله وبارك وسلم.